الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پل مانگنی اور گرد و نواح دی غیور تے باشعور عوام نوں بندہ ناچیز رستم جھایا دی طرفوں السلام علیکم۔ اج دا ایہہ تعزیتی مشاعرہ ساڈے وڈے بھائی، اللہ پاک مرحوم نادان منور صاحب نوں کروٹ کروٹ جنت عطا فرمائے، انہاں دی یاد اچ اے۔ تے بالکل مختصر حاضری۔ میرے توں پچھے ساڈے پنجاب دے ترے بہت وڈے ناں، باقی سارے ہی وڈے نیں، قبلہ شمس صاحب، جٹیانہ صاحب، خان ذوالفقار خان زلفی بلوچ صاحب، ملک اکرم انصر صاحب۔ سائیں میرے محسن چوہدری جنید تارڑ صاحب، سینئر آفیسر پنجاب پولیس سرگودھا، چوہدری نصیر مریانہ صاحب، بھائی نبیل فرخ ضیاء صاحب، آفیسر پنجاب اسمبلی لاہور، اور دیگر جتنے جملہ احباب۔ ڈنگ رستم عاجزی نال نبھا، بھاندے نوں مغرور خدا نوں۔ ہئی قائم ایمان تاں کیوں سمجھینیں شہ رگ توں دور خدا نوں؟ جٹیانہ صاحب، ساڈی سونپنی کیتی اے رو رو کے میرے پاک حضور خدا نوں۔ اوئے اساں ہک نہ ہک دینہہ مل پونا اے، ہویا جے منظور خدا نوں۔ سلامت رہو۔ اور بسم اللہ چاچو جی۔ سائیں، ساڈا سارے ملک توں وکھرا لگدا، جداں ٹر گیا ساج مکا کے، لگا جیونا پے گیا کملیاں نوں، پھاہ ہجر دے گل اچ پا کے۔ اور لئی وتناں رستم ہک جملہ، اسے راٹھ دا ہاں تے لا کے، کیہڑا جو دریا وی ملدن آپس وچ 100 کوہ نادان ولا۔ سلامت رہو، دریا وی ملدن۔ مہربانی راجہ صاحب۔ اور اک ہور دعائیہ دوہڑا، اللہ پاک مرحوم نوں کروٹ کروٹ جنت عطا فرمائے۔ تہانوں معاشرے دی کوئی بھل نہیں، جڈے ہی کوئی نواب ٹر جاوے نا تے کل توں پچھے کوئی نہیں یاد رکھدا۔ ایہہ درویش فقیر لوک ہوندے نیں شاعر، تے اج ایہہ میلے دا سماں بنیا کھڑا اے۔ بئی توں نوح تاں تیریاں پچھلیاں دا، میرے بھرا وی تے بھتریے وی، مصور تصور انہاں دی نذر دوہڑا، بئی توں نوح تاں تیریاں پچھلیاں دا، ساری عمر حیا کرسائیں پئے۔ جیہڑے ہوندن فرض بھائیوالیاں دے، بے لوث ادا کرسائیں پئے۔ تے خان صاحب، جتھے ویکھی موت جوانی دی، تیرا ذکر اس جا کرسائیں پئے۔ پچھاں توں اے نادان تاں آونا کوئی نہیں، تیرے کان دعا کرسائیں پئے۔ میری ایہہ ڈیوٹی آ، ہو گئی ہک دو تلخ حقیقتاں معاشرے دیاں، جیہڑا اج کل ہر بندہ ویکھ رہیا اے۔ ہک لگدے نوں مت دتی بئی رب دے قہر توں ڈردا کوئی نوں۔ قبلہ درباری صاحب، میرا بھتیجا حسن پل مانگنی توں، رب دے قہر توں ڈردا کوئی نوں۔ تارڑ صاحب، نہایت توجہ۔ اکا پٹڑیوں لتھا کھلا ایں، تیری ایہہ شیطانی سوچ اے جیہڑی سوچ اچ پھتھا کھلا ایں۔ اور اندر رکھ کے بغض پلیتی، ایویں بھنی متھا کھلا ایں۔ بھیڑیا اپنے ہاں نوں ٹھارن کیتے، کہیں دے ہاں اچ وتھا کھلا ایں۔ تیرے ظرف ضمیر توں صدقے، متھے دے محراب توں واری، اپنی دھی نوں پردہ دس کے کہیں دی دھی نوں چھتا۔ سلامت رہو۔ اپنی دھی نوں پردہ دس کے کہیں دی دھی نوں چھتا کھلا ایں۔ چوہدری جنید تارڑ صاحب، کم ظرف انسان نوں سنگت دا قاعدہ، پہلی گل اے، پڑھنا ہی نہیں چاہیدا۔ نعمان چدھڑ، کدائیں سندا بیٹھا ایں؟ کم ظرف انسان نوں سنگت دا قاعدہ، پہلی گل اے، پڑھنا ہی نہیں چاہیدا۔ کسے راٹھ نوں مگر بل جیہاں دے بلے مچ اچ وڑنا ہی نہیں چاہیدا۔ اور جداں مندا ایں ضد شیطانی فعل اے، مڑ ضد تے اڑنا ہی نہیں چاہیدا۔ جے صلح کرنی ہووے رشتے دے کے وت رستم لڑنا ہی نہیں چاہیدا۔ مارکا گل انج اے، جویں میرے بھرا سانول مشاعرہ ٹنگ کے پڑھیا اے نا، اوہ سینئر بندہ اے تے استاد بندہ اے۔ میں کوشش پیا کردا ہاں اوہدے توں تھلے نہ ڈھے جاوے۔ قبلہ زلفی بلوچ صاحب، کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ نبیل بھرا، احساس دی نقلی مندری وچ نگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ تے مریانہ صاحب، بندے کملے ہن رستم، پانی تے اگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ او پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا۔ سلامت رہو۔ پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ خان ذوالفقار خان زلفی صاحب، بے پناہ محبتاں جناب چٹھہ صاحب۔ سائیں، اک لگدے نوں آکھیا، دکھ کوئی وی ہووے تے اوہدی اک لمٹ ہوندی ہے۔ اللہ پاک ولوں ہی او بھل ویندا ہے۔ آہستہ آہستہ ماحول وچ بندہ رل مل ویندا ہے۔ اک نویں مثنوی نظم ہے۔ جٹیانہ صاحب، اک لگدے نوں آکھیا، بھیڑیا جدن وی دو گھٹ لا بہنا ایں، اپنا آپ بھلا بہنا ایں، رکھ ٹھگ باز دی چا بہنا ایں، ٹنگ سولی تے سا بہنا ایں۔ اس نوں تیری ککھ پرواہ نہیں، توں وی اس دی رکھ پرواہ نہیں۔ ثمر بھرا، میری گل محسوس نہ کریں، اج مینوں مایوس نہ کریں۔ جس دے غم وچ توں پینا ایں، جس نوں ویکھ کے توں جینا ایں، ہر اک عہد پیمان دا کوڑ ای، او انسان جہان دا کوڑ ای۔ سائیں، ہر اک عہد پیمان دا کوڑ ای، او انسان جہان دا کوڑ ای۔ بخت دی رت البیلی کوئی نوں، رستم تیرا بیلی کوئی نوں۔ ہاڑا من ضد کیتی نہ کر، بھیڑیا اتنی پیتی نہ کر۔ جی، میرے وڈے بھائی عثمان، پنجابی ادب دے بہت اچھے لکھاری، انہاں دا اک پرانے دوہڑے دا حکم، سائیں، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وتنا ایں۔ ملک ذکاء اللہ اعوان صاحب، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وتنا ایں۔ اوئی نہ کوئی نوں پڑ اچ کنڈ کجنی اے، جیہڑے توں پنج مار بنائی وتنا ایں۔ مریانہ صاحب، سن ساڑن واسطے رستم جھایا، جیہڑے گل دے ہار بنائی وتنا ایں۔ اوئے اساں ایہو جیہے نوکر نہ رکھدے، جیہڑے توں سردار بنائی وتنا ایں۔ بے پناہ محبتاں بھائی نبیل فرخ ضیاء صاحب، چوہدری حامد گوندل آفیسر کراچی پولیس، بھائی بابو سپرا صاحب، مبشر ملاح آفیسر پنجاب اسمبلی لاہور، بھائی امان اللہ، بھائی عابد حسین۔ سائیں، سجناں دا کوڑ تے پد اپنا اج ویکھ وکھا کے ہٹنا اے۔ جٹیانہ صاحب، پچھاں بالکل ہن صرفاونا کجھ نہیں، ٹل سارا لاہ کے ہٹنا اے۔ او میرے اندر فرہاد دا جذبہ اے، اونوں گل سمجھا کے ہٹنا اے، یا جیندیاں رستم ہٹنا ای نہیں، یا سجن منا کے ہٹنا اے۔ سلامت رہو، سلامت رہو بھائی اعظم صاحب۔ بھائی مسعود مخلص دے حکم تے اک دعائیہ دوہڑا سائیں۔ چوہدری جنید تارڑ صاحب، اللہ اللہ سوہنا حامی و ناصر ہووی، زندگی دے ہر میدان اچ جانی بھرا شالا پیر نہ تھڑکی، دعا منگنا بختاں دے تیز طوفان اچ۔ اور ایڈا رستم اول تاں گردا ہی نہیں، کسے وقت دے رانی خان اچ۔ بھلا تین کوئی میلی اکھ ویکھے، ایڈی جرأت ہے کس انسان اچ۔ سلامت رہو، اک تاڑی رلا کے مارو۔ بے پناہ محبتاں بھائی چوہدری نصیر مریانہ صاحب، بھائی ظہیر عباس فرام فیصل آباد، بھرا دی نذر دوہڑا۔ اللہ تخت تے بخت نصیب کری، تیری ٹھاٹھ تے میں بہوں خوش ہاں۔ رائے فیصل بھٹی صاحب، بھائی ظہیر عباس، اللہ تخت تے بخت نصیب کری، تیری ٹھاٹھ تے میں بہوں خوش ہاں۔ درباری بھرا جیہڑا گھدے ای ساج دے کوٹھے تے، اس کاٹھ تے میں بہوں خوش ہاں۔ اور تیرے دیس تے رستم بختاں دی چڑھی ہاٹھ تے میں بہوں خوش ہاں۔ باقی ملک دا پتہ نہیں، قسم خدا دی، توئیں راٹھ تے میں بہوں خوش ہاں۔